الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک بآواز بلند، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ درود پاک پڑھو اونچی آواز میں، الصلاۃ والسلام۔ بسد واجب الاحترام معزز و محتشم مہمانان گرامی، علماء کرام، زینت محفل جناب حضرت علامہ مولانا ساجد حسین صاحب رضوی دامت برکاتہم العالیہ، مہمانان گرامی جناب میرے انتہائی محترم عزت مآب جناب حاجی محمد رمضان صاحب آپ ہیڈالی، نعت خوان شیریں لسان، بانیان محفل، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دا اہتمام جناب محمد رمضان صاحب، سلیمان احمد صاحب، رحیم بخش صاحب نے اپنے والد مرحوم و مغفور احمد بخش انہاں دی روح دے تسکین واسطے، ایصال ثواب واسطے منعقد کرن دا شرف حاصل کیتا۔ اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ اللہ پاک مرحوم دے درجات بلند فرمائے۔ آج دی اس محفل دی خیرات اللہ پاک مرحوم نو قبر عطا فرمائے۔ میرے تو پہلے تلاوت کلام پاک تو محفل دا آغاز ہویا اور پھر آقا کریم دے ثنا خانہ نے اپنے اپنے وقت دے نال خوبصورتی دے نال حضور علیہ السلام دی بارگاہ چلی عقیدت پیش کیتا۔ محترم حاجی محمد رمضان صاحب دے صاحبزادے جڑے اس وقت ملک دے طول و عرض دے اندر آقا کریم دی مدح سرائی کرن دا شرف حاصل کر رہے ہیں، محمد ابو بکر چشتی اور افتخار احمد، اللہ پاک انہاں دے سوز و گداز وچ برکتاں عطا فرمائے۔ عمران احسان چشتی انہاں نے بھی سرکار دی بارگاہ خوبصورتی نال لگی عقیدت پیش کیتا۔ اللہ پاک ساریاں نوں علم و عمل وچ ترقیاں عطا فرمائے، سوز وچ برکتاں عطا فرمائے۔ میری دعا ہے کہ اللہ پاک تہاڈا میرا آنا قبول فرما کے آخرت وچ ذریعہ نجات بنائے۔ حاضرین کرام، وقت دے دامن اندر گنجائش نہیں کہ میں لمبے چوڑے تمہیدی جملے بیان کراں۔ عبید الرحمن چوہان صاحب، بھائی حافظ شفیق الرحمن چوہان صاحب، عبد المنان صاحب، سارے میرے پرانے دوست بھی نے، مہربان بھی نے، ساڈا انہاں دا اکو گھر ہے، انہاں دا حکم سی میں حاضر ہو گیا تو چند معروضات آقا کریم علیہ السلام دی ناموس دے حوالے نال تہاڈی سماعتاں دی نظر کرنیاں اور کوشش کرے اجے کہ اگر ہو سکے تے سبحان اللہ، تے جے نہیں تے پھر ڈائریکٹ ہی نہ لینا، جزاک اللہ تے ماشاءاللہ دی پھر گنجائش ہی نہیں، تے کوشش کرنا کہ سبحان اللہ آکھو گے تانوں بھی فائدہ، مرحوم نو بھی تے مینوں بھی، میں سمجھاں گا تسی میری گل سمجھ رہے ہیں۔ اللہ پاک حق بیان کرن دی سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ حاضرین کرام، اسلام دے 5 ارکان نے جنہاں نوں آکھیا جاندا ارکان خمسہ، بنیادی ارکان۔ پہلا رکن ہے کلمہ، دوسرا رکن ہے نماز،
پھر اگے زکات، پھر حج، پھر روزہ، یہ 5 ارکان نے اسلام میں۔ جس وقت کوئی غیر مسلم کلمہ پڑھے، پہلے رکن تے عمل ہو گیا تے اگلا حکم ہے انہوں نماز سکھاؤ۔ صاحب استطاعت ہے، صاحب نصاب ہے، پھر زکات دا دسو، جے صاحب استطاعت ہے پھر حج دے بارے جو دسو، پھر رمضان دے روزے آن، پھر روزے بھی رکھے۔ یعنی کہ ارکان خمسہ تے عمل کرنا اے ایمان ہے، اسلام ہے۔ لیکن جڑے کلمات میں تلاوت کرن دا شرف حاصل کیتا، رب تعالیٰ نے فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، ایمان لے آؤ اللہ تے اور اللہ دے رسول تے، یعنی کلمہ پڑھو، ایمان اللہ تے اور اللہ دے رسول تے۔ اتھے اگے جڑا حکم ہے نا وہ نماز دا نہیں۔ اس مقام تے یہ نہیں فرمایا کہ اللہ اور اللہ دے رسول تے ایمان لے آن تو بعد نماز پڑھو، بلکہ رب نے فرمایا وَتُعَزِّرُوا، عزت کرو رسول دی، وَتُوَقِّرُوا، توقیر کرو مصطفیٰ کریم دی۔ اور پھر تسی علماء کو سن دے ہو، اہل علم دی مجالس محافل اٹینڈ کرن والے لوگ ہو، لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وچ حکم اللہ اور اللہ دے رسول دوواں تے ایمان لے آنا، لیکن وَتُعَزِّرُوا صرف رسول واسطے، کہ عزت صرف رسول دی کرنی، وَتُوَقِّرُوا توقیر فقط مصطفیٰ دی کرنی۔ ہن چاہیے چیزی کہ حکم ایمان اللہ اور اللہ دے رسول تے لے آنا تے پھر عزت اللہ دی کیوں نہیں؟ وَتُعَزِّرُوا وَتُوَقِّرُوا، یہ دوویں حکم مصطفیٰ واسطے۔ وجہ اے وے کیونکہ او مالک ہے نا، او خالق ہے، انہوں پتہ سی بھی جدوں بھی رولا پینا رکعتاں دا نہیں پینا، یار دیاں صلاتاں دا پینا۔ اس واسطے انہیں واضح کر دیتا کہ ایمان اللہ اور اللہ دے رسول تے لیا، عزت رسول دی کر، توقیر مصطفیٰ دی کر، وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، پھر صبح شام میری پاکی بول۔ یعنی پہلے عزت مصطفیٰ کرنیاں، توقیر مصطفیٰ کرنیاں، پھر میری پاکی بیان کرنی، یعنی تسبیح مؤخر کی تھی، عزت و توقیر مصطفیٰ مقدم کر کے دس دیتا کہ جب تک یار دی عزت نہیں کریں گا تسبیح باویں سیدھی پھیرتے باویں پھٹی پھٹی۔ وہ تسبیح کس کھاتے دی؟ تسی یہ دیکھو نا کہ اللہ پاک نے عالم ارواح دے اندر انبیاء دی ارواح نو جمع کر کے میرے نبی علیہ السلام دی آمد دسی۔ اجے کوئی نبی دنیا چ نہیں آیا، کوئی نبی دنیا اجے آدم علیہ السلام دا مجسمہ تیار نہیں ہویا، اجے مائی حوا آدم علیہ السلام دی کھبی پسلی چو پیدا نہیں ہوئیاں، اجے آدم دی روح مجسمے چ گئی نہیں، یعنی اجے آدم علیہ السلام دی روح مجسمے جانی تے زندگی دا آغاز ہونا ہے، روح نکلنی تے موت دا آغاز ہونا ہے، اجے روح جسم چ گئی نہیں تے پھر موت دا تے تصور ہی نہیں۔ پتہ اے لگا رب نے موت و حیات بعد پیدا کیتی، ذکر مصطفیٰ پہلے، موت و حیات بعد ذکر مصطفیٰ پہلے۔ اور پھر تسی یہ ویکھو ایک اصول ہے، انسان دی فطرت نیچر ہے، جب تک کوئی کسی قاری نو سنے نہ قاری نہیں مندا، نقیب نو نہ سنے نقیب نہیں مندا، کسی فنکار نو کوئی فن دا مظاہرہ کسی دا ویکھے نہ فنکار نہیں مندا، پہلوان جب تک اکھاڑے چترے نہ کوئی انہوں پہلوان نہیں مندا، کوئی نعت خان جب تک نعت خانی کر دیا اپنی خوبصورت آواز دا جادو نہ جگائے ادو تک انہوں کوئی نعت خان نہیں مندا، کوئی خطیب اپنی خطابت دے جوہر نہ دکھائے ادو تک انہوں خطیب کوئی نہیں مندا۔ یہ نیچر ہے، یہ اصول ہے، یہ آج دا نہیں۔ جمال یوسف سن کے کسی بی بی آت نہیں سن کٹے، کسی عورت نے یوسف دے حسن دا تذکرہ سن کے ہاتھ نہیں کٹے، اقبال بھی نہیں پٹیا، لیکن جدو جمال یوسف سامنے آیا نا ویکھ کے قطعنا ایدیہم، جدو ویکھیا تے ہاتھ کٹے، پتہ اے لگا ایک اصول ہے، انسان دی فطرت بھی ہے، نیچر بھی ہے، جب تک کسی نو ویکھ نہ لے ادو تک مندا ہی نہیں، جدو تک کسی نو سن نہ لے ادو تک مندا ہی نہیں۔ پتہ اے لگا جب تک کوئی قاری سنیا نہ گیا قاری نہیں منیا جاندا، نعت خان سنیا نہ جائے نعت خان نہیں منیا جاندا، خطیب دی خطابت سنی نہ جائے خطیب نہیں منیا جاندا، سونا ویکھیا نہ جائے سونا نہیں منیا جاندا۔ اے یاد
حضرات اس پوری کائنات کے اندر جیڑا بھی منوایا گیا پہلے دکھایا گیا بعد وچ منوایا گیا اس پوری کائنات کے اندر ایک آمنہ دا لالا جیڑا پہلے منوایا گیا بعد وچ دکھایا گیا نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری تیری مثل کوئی نہیں تیری مثل کوئی نہیں پہلے منوائے گئے منوائے کنے کو لوگ گئے نبیاں کو توجہ ہے منوائے نبیاں یعنی جنہ نبیاں مخلوق کو خدا منوانا سی رب انہوں کو پہلے مصطفیٰ منوانا اور پھر جتنے نبی آئے ویکھو نا یہی تے میرے نبی دی ختم نبوت دی دلیل کہ جتنے نبی آئے ہر نبی میرے نبی دی آمد دا ذکر کیتا تے پھر رب بھی فرما رہا ثم جاءکم رسول سارے انہوں فرماندہ پھر تواڈے کول میرا رسول آئے گا وہ کی کریں گے مصدق لما معاکم رب فرماندہ جو عطا کریں گے وہ تصدیق کریں گے پتہ اے لگا پوری کائنات بنی میرے نبی دے صدقے پوری کائنات اور پھر ایک گل اور واضح کر دیں اگر اس آیت کریمہ والا غور کریے نا وعدہ میثاق والی رب فرماندہ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وچ رسول بھی نے یہ یاد رکھنا ہر رسول نبی ضرور ہے ہر نبی رسول نہیں ہر رسول نبی ضرور یعنی نبی رسول ہون واسطے نبی ہونا ضروری ہے نبی ہون واسطے رسول ہونا ضروری نہیں نبوت تلوہ درجہ رسالت میں تھوڑا جا تو بیدار کرنے واسطے گل اور کر دیا اللہ دی جتنی بھی مخلوق ہے نا ساری مخلوق وچوں انسان افضل ہے انسان ہون دے ناتے چاہے کافر بھی ہو افضل ہے لیکن جتھے ایک عام انسان دا مقام مک جائے نا اتھو ایک مسلمان دا مقام شروع توجہ نال سن جاسی سنیاں خرچہ سنیاں دا سٹیج سنیاں دا خطیب سنیاں دا میزبان سنی تے انشاءاللہ عقیدہ بھی سنیاں میں جے حضور دی آل دا ذکر کرنا کسی رابطی نو خوش کرن واسطے نہیں جے سرکار دے اصحاب دا ذکر کرنا کسی خارجی نو خوش کرن واسطے نہیں آل دا ذکر ہوئے یا اصحاب دا ذکر ہوئے میں تے اس واسطے کرنا ہے فرشاں تے مصطفیٰ راضی عرشاں تے میرا خدا میں نو کسی دی کی پرواہ کروں مدح آلد والرضا پڑے اس بلا میں میری بلا میں گدا ہوں اپنے کریم کا میرا دین پارا میں گدا ہوں اپنے نیازی صاحب نے آکیا سی نا ہون اصل تسی نیازی دا کلام پڑھ دے نیازی صاحب دا کلام پڑھو اعلی حضرت دا کلام پڑھو پرانے شعراء دا کلام ابو بکر صاحب پڑھ دیں ماشاءاللہ تسی بھی بڑا سونا پڑھ دے سو آج تسی دف دا سارا زیادہ نہیں تواڈی اپنی آواز دف نالو زیادہ سونی کی خیال ہے ساجا کیا انہاں دی اپنی آواز دف نالو سونی نہیں ٹائم تھوڑا انہیں دف نے کوئی ٹائم بنا تھوڑی تے اس واسطے تواڈی ماشاءاللہ اللہ تعالیٰ تانوں سوز و گداز دیتا ہے اللہ اور برکتاں دے نیازی صاحب نے کیا ادنا سا ثنا خان رسول عربی ہوں میٹھی ہے میری باتیں نمک خار نبی ہوں ادنا سا ثنا خان رسول عربی ہوں میٹھی ہے میری باتیں نمک خار نبی ہوں اس سے نہیں مطلب کہ بری ہوں یا بھلی ہوں سلطان مدینہ کے میں ٹکڑوں سے پلی ہوں اس سے نہیں مطلب کہ بری ہوں یا بھلی ہوں سلطان مدینہ کے میں ٹکڑوں سے پلی ہوں اور اے کاش نکیرین مجھے پوچھیں تو کہہ دوں اے کاش نکیرین مجھے پوچھیں تو کہہ دوں ارے پڑھتا تھا جو سرکار کی ناتے میں وہی ہوں پڑھتا تھا جو سرکار کی ناتے میں وہی ہوں پڑھتا نہیں دنیا کے میں شاہوں کے قصیدے پڑھتا نہیں دنیا کے میں شاہوں کے قصیدے کافی ہے مجھے اتنا کہ مداح علی ہوں میٹھی ہے میری باتیں نمک خار نبی ہوں یہ کتنا کرم مجھ پہ نیازی ہے نبی کا آفات سے آلام سے ہر غم سے بری یاد رکھے آگے حضور علیہ السلام دا ذکر اے ویکھو جڑی میں گل کر رہا ہوں دے والا ہاں تاکہ میں کوشش کرنی کہ آج دی تاریخ جلسہ موقع بندہ تے کوشش ہی کردا نا اگوں رب دی مرضی ہوندی تے کبھی سائیڈ والے چوپ اسی تو بیٹھن کے مولوی چوپ چھڈے تے سجی سائیڈ والے آدن لگا رہے تے جنہ بندہ زیادہ خاموشی اختیار کرے میں انہی تقریر لمبی کردا ہوندا جے تو میں دس چھڈا کسی بھولے چ نہ رہنا سبحان اللہ آکھنی جے تے جان چھڈنی میں تہاڈی
تو حاضرین کرام جتھے ایک عام انسان دا مقام مکے اتھوں مسلمان دا مقام شروع ہوتا ہے، جتھے مسلمان دا مقام مکے اتھوں ایک مومن دا مقام شروع ہوتا ہے، جتھے ایک مومن دا مقام مکے اتھوں ایک ولی کامل دا مقام شروع ہوتا ہے، جتھے ایک ولی کامل دا مقام مکے اتھوں پھر ایک کتب دا مقام شروع ہوتا ہے، جتھے کتب تے کتب دا مقام ختم ہوئے اتھوں کتب الاقطاب دا مقام شروع ہوتا ہے، جتھے کتب الاقطاب گردنہ جھکا دینا اتھوں غوث دا مقام شروع ہوتا ہے، جتھے سارے غوث گردنہ جھکا دے اتھوں غوث الاغواث دا مقام شروع ہوتا ہے، تے جتھے سارے غوث الاغواث سر جھکا دے اتھوں 11ویں والے پیر عبدالقادر دا مقام شروع ہوتا ہے۔ پھر اس طرح کے چل پھر درجے جتھے تبا تابی دا مقام مکے اتھوں تابی دا مقام شروع ہوتا ہے، جتھے تابی دا مقام مکے اتھوں صحابی دا مقام شروع ہوتا ہے، جتھے سارے صحابہ جھک جاننا اتھوں تاجدار صداقت افضل البشر بعد النبی جی ابی بکر الصدیق سیدنا فاروق اعظم دا مقام شروع ہوتا ہے، جتھے صدیق دا مقام مکے اتھوں ایک نبی دا مقام شروع ہوتا ہے، جتھے نبی دا مقام مکے اتھوں رسول دا مقام شروع ہوتا ہے، جتھے رسول دا مقام مکے اتھوں اولو العزم رسول دا مقام شروع ہوتا ہے، جتھے سارے نبی سارے رسول سارے اولو العزم گردنہ جھکا دیں اتھوں محمد مصطفیٰ دے قدم دی ابتدا ہو زندہ جڑا جوانہ نعرہ لایا نا اگلی باری جدو یہ نعرہ لگے تے نون لیگ والے منہ تھلے کر لیں تے جنہوں دی پارٹی مدینے والی نا او گج بج کے جواب زندہ بابا سے بلائیں صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ۔ ایک میں نا تو انہیں پیغام دے دیا صرف سنیاں نو باقیاں دی میں کوئی پرواہ نہیں، اہل سنت و جماعت نو میرا حق بندا ہے، میرا اخلاقی فرض ہے اور میرا فریضہ منصبی فرض شامل ہے، علماء دی موجودگی اندر انہاں دا سہارا لے کے جس نبی دے نا تے انگوٹھے چوم کے اکھاں تے رکھ دیو نا اے جدو انگوٹھا ہونا کو لانا جے نا خیال کرنا بھئی لانا کی دے بس لبیک یا رسول اللہ۔ میں انہاں جوانوں نو مبارکباد پیش کرنا کہ ایک پاسے نواز شریف دے چہتے او دے دلائل دے رہے نو دا تحفظ کریں تے دوجے پاسے میرے نبی دا نوکر حضور دی ختم نبوت دا تحفظ کر رہا ہے۔ اے یاد رکھنا کہ جتنے رشتے نے نا یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی، اے ماں پتر پیو بھرا بہناں دے یاراں دے رشتے اے مٹی پان پاک نہیں، اے قبر دے وچ کسے نہیں جانا، نہ نواز شریف نہ زرداری نہ عمران، اے کسی قبر نہیں آنا۔ میرے نبی فرمایا جتنے رشتے کلو حسب مناسب من کہتے ہو یہ مٹی پان تک نہیں۔ اقبال آتا ہے کہ میں قبر دی رات تو جدو ڈریا نا کہ اندھیری رات ہونا کل ہے تے میں نو مدینے آواز آئی، اقبال اندھیرا ان آواز تھے جنہ دا مدینے دے تاجدار نال تعلق نہیں، گھبرانا نہیں، قبری تو پہنچ تو بعد جس وقت قبر پہنچے گا تینو دفن کرن والے گھر بعد ہی جان گے محمد مصطفیٰ تیری قبر پہلے صلی اللہ علیہ وسلم۔ بہت شکریہ۔ یہ تے چانن ہو جان گے۔ اقبال آتا میں بڑیاں بڑیاں عدالتاں چ پیش ہویا، فرعوناں دے سامنے پیش ہویا، میں نہیں ڈریا کسی کو، میں یورپ دیاں ننگیاں فضاواں چ رہیا، میں نہیں کسی کو ڈریا۔ آکھے جدو میں قبر دی رات سنی ہے نا تے پڑھی تے میں ڈر گیا، میں لرز اٹھے آدھا پھر ادو میں تسلی ہوئی جدو میں فرمان سرکار دا سامنے آیا نا اللہ سببی جدو سارے چھڑ جان گے میں آ جان ادو پھر اقبال نے آکھیا میرے سارے خوف مک گئے، ساریاں پریشان
پریشانیاں مک گئیاں. اقبال پھر آکھدا کہ جب میں تاریکی منزل سے گھبراتا ہوں، ارے جب میں تاریکی منزل سے گھبراتا ہوں تو ان کی آواز آتی ہے کہ میں آتا ہوں. اقبال آتا پھر آواز آندی، اقبال ڈر نہیں میں آ رہے ہیں، گھبرانا نہیں قبری غازی ممتاز نو پوچھنا. اج تک زمانہ ساز لوگ اے اخباراں وچ پڑھ دیو سن دے ویو فلانا پھانسی لگا، پوچھو کون دی کی حالت ہوئی سی. ہمیشہ وقت تو لیٹ ہویا لیکن غازی وقت تو 5 منٹ پہلے آدھا چلیے. آکھیا گیا غازی صاحب آج تک کسی قیدی پہلے نہیں آکھیا، وقت تو پہلے کوئی گیا نہیں، دھریک کے کھچ کے لگے تسی وقت تو پہلے. ایک پاسے بڑا ماں پیو، دوسرے پاسے نکا جیا معصوم پتر، زندگی دی پرواہ نہیں. غازی نے آکھیا میرے تے عام قیدیاں وچ پھر کے اور روندے تے لڑ کھڑاندے اس وجہ تو کیونکہ انہاں دا انتظار پھانسی دا پھندا کر دے، میرا انتظار آمنہ دا لال پیا کر دے. ممتاز قادری ڈریا نہیں، جھکیا بھی نہیں، آکھن لگا رحم دی اپیل بھی نہیں کرنی. آکھے قصاص دیو، آکھے قصاص ایمان والے دا بے ایمان دا نہیں. آقا دی ناموس تے سب کچھ قربان کر کے آکھیا سیدی یا رسول اللہ تو جان نہ جان میرے محبوبہ لکیاں توڑ نے پیساں رول مرساں وچ قدم دے تیرے پچھا قدم نمول غٹیسا شہر تیرے دے میں ٹکڑے منگسا تیرے کتیاں دے پیر چمے سا آزم جان امانت تیری جدو منگ سے پیش کرے اے میرے نبی دی عزت تے مرن والے سپاہیاں نو پوچھو کہ آقا دی عظمت کی ہے، میرے نبی دا مقام کی ہے. آقا نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الی من والدہ وولدہ والناس اجمعین. سرکار تک کوئی مومن نہیں ہو سکتا جب تک اپنی جان تمام لوگاں تو ود کے ماں باپ اولاد سب تو ود کے مصطفیٰ نال پیار نہیں کرنا. وہ تو تک کوئی مومن نہیں. یاد رکھنا اسی پاناما لیکس برداشت کر سکتے ہیں، اسی میٹرو وچ کرپشن برداشت کر سکتے ہیں، اورنگ ٹرین دی کرپشن برداشت کر سکتے ہیں، حدیبیہ پیپر مل دی کرپشن برداشت کر سکتے ہیں. جتنیاں بے ایمانیاں اسی آدھیاں کوئی نہیں، موج کرو. جدو دا ملک بنے ہر کوئی کھانا لئی آیا، لیکن جدو حضور دی عزت دی گل آئے گی کمی نہیں اسی برداشت نہیں کر سکتے. یاد رکھیا جی اسی ہرگز برداشت نہیں کر سکتے. زندگی دا کی پتہ ہے کہ کس موڑ تے مک جائے. تے جڑے اجے بھی انہاں واسطے نرم گوشہ رکھن جنہاں میرے نبی دی ختم نبوت تے ڈاکہ ماریا تے پھر انہاں دا اپنا مقدر ساڈا اپنا نصیب کہ اللہ پاک نے سانو اے عظمت عطا کیتی ہے مصطفیٰ دے صدقے. ایتھے تے لوکاں نے بڑیاں بڑیاں گلاں کیتیاں کہ دھرنے والوں کے پیچھے کس کا ہاتھ ہے. میرا کلپ وائرل ہویا تقریباً 6.5 لاکھ بندہ سن چکیا. میں او دسیا سی کہ دھرنے والے دے پیچھے کدا میں کیا بلکہ اس تو بعد میں گل اور بھی اضافی کی تھی کہ دھرنے والے دے پیچھے میرے تاجدار گولڑا او پیر میرے علی شاہ جڑا پورے عالم اسلام دی طرف ہو متفقہ طور تے مرزے دے مقابلے چ گیا سی.
ہر مسلک نے آکھیا میرے علی دی شکست ساڈی شکست تے میرے علی شاہ جدو منٹو پار کے جا کے مرزن للکاریا سی نا آکھیا بے ایمانا حد دجال نکل جے اپنے دعوے تے سچا ہے تے پھر میرے علی دے سوالاں دا جواب دے اے راوی اوراں تے آ رہا اشارہ کر پیچھے جائے اگر تو سچا ہے نہیں تے میں نبی نہیں میں نبی دا نوکر ہاں علی دی اولاد وچوں ہاں پھر مینوں آکھی جے علی علی دے نعرے نہ لگن تے مینوں بھی علی دا پتر رہا آپ نے فرمایا آپ بیڑے چاہ لیکن اس اپنے میسنجر بھیجے پیغام دین والے او بھیجے کہ جڑے قاصد پیغام لے کے آندے کبھی آکھن کہ کاغذ تے قلم لے کے تو بھی لکھ اسی بھی لکھیے جدا خط سونا ہو سچا فرمایا بے ایمانا جڑا دعویٰ کیتا ہی نا او دے مطابق دعوے نبوت دے تے کم منشیاں لے لہذا پیڑ وچا جد نبوت دا دعویٰ کیتے ہی تے کاغذ تے قلم تو بھی رکھ کاغذ تے قلم اسی بھی رکھیے تو بھی آکھ اکتب یا قلم میں بھی آکھ اکتب یا قلم جدی قلم آپ لکھے ہو سچا جدی نہ لکھے ہو جھوٹا پھر آکھن لگا جی کوئی لولا لنگڑا لے کے آؤ جس کی دعا سے لولا لنگڑا اندھا جس کو اللہ شفا دے دے وہ سچا جس کی دعا پر فرمایا بے ایمانہ کو مردہ لیا کوئی مردہ لیا او دو ایک کمزور دل میرے علی شاہ دے موڑے تے ہاتھ رکھ کے آدھا ہے اے میرے علی شاہ جذبات میں نہ آئے آپ نے بہت بڑی بات کر دی علی دے پتر نے شیر اور دھاڑ کے آکھیا امالوی چپ کر ماں آدھا نہیں پیا ماں کو لکھوایا جا رہا ہے سر آئی نہ میرا عکس تھا تو سے آئی نہ تو یار ہے اور میں بہت سکوں یہ مجال کیا میرا رہنما کہیا میں بہت سکوں یہ مجال کیا زندہ لیکن جرت نہیں میرے تاجدار گولڑا فرماندن کہ جس وقت اور جدوں تک میں لاہور رہا خدا دی قسم ہے ایک لمحہ بھی نہ پیر سیال میری نظرہ تو جلویا نہ آمینہ دا لال میری کھلے وے پھر دھرنے والے دے پیچھے کی دات سی میرے تاجدار گولڑا فرماندن جڑا ختم نبوت دا کام کرے نا اور نیت کر کے نکلن دا ارادہ کرے او دا پیر گھر تو باہر نکلے گا آمینہ دے لال دا ہاتھ دی کان تے پہلے پتہ یہ لگا ختم نبوت دے مجاہد دے پیچھے مصطفیٰ دا ہاتھ تھے تے او جڑا مصطفیٰ دا ہاتھ تھے نا ید اللہ فوق ایدیہم الذین یبایعونک انما یبایعون اللہ او عام ہاتھ نہیں اللہ فرماندا میرا ید قدرت رب نو اپنا ہاتھ قرار دیندا ہے اس واسطے جدوں خدا اور مصطفیٰ دا ہاتھ آ جائے پھر سارے دے ہاتھ پیچھے آ جائے پھر جدا مرضی آکھو اے یاد رکھنا جس میرے نبی دی عزت تے پیرا دیتا میرے نبی دی ناموس واسطے کام کیتا میں نے عبید صاحب نے حکم دیتا چلو میں وہی گل سنا کے اپنی گل وائنڈ اپ کرنا کہ دو روایت طبقات ابن سعد دیاں حضور دی ناموس دے حوالے نال میں سنانی ہیں مختصر وقت ایک تے کہ جس میرے نبی دی عزت تے پیرا دیتا احد دی جنگ شماس بن عثمان حضور دا پیرا دے رہے کفار آئے چارہ پاسو تیر لے کے سرکار تے حملہ کرنا شماس بیٹھے دیکھ رہے سامنے کہ چارہ پاسو حضور نو گھیرے چ لے لیا گیا انہاں کی کیتا انہاں یہ نہیں کیتا کہ میں تیرہ نال مقابلہ کروں نہ کہ جنہیں تک میں مقابلہ کرنا کوئی تیر حضور وال نہ آ جائے اٹھ کے نہ سپیڈ حضور دے آسے پاسوں نہ گھومنا شروع کر دیا اتنی سپیڈ گھومے کہ جتنے تیر میرے آقا وال آ رہے شماس ایک تیر بھی مصطفیٰ وال نہیں جان دیتا اپنے سینے تے تیر جھلے کوئی پیشانی تے لگدا ہے کوئی موڈے تے لگدا ہے بدن دا کوئی حصہ نہیں جتے تیر پہ وست نہیں میرے نبی دے قدماں وچ میرا نبی دا غلام گردا تے پھر جدوں جامع شہادت نوش کردا توجہ نال جملہ سنی تے ایمان تازہ کری کہ نبی پاک علیہ السلام نو خبر ملی کہ یا رسول اللہ تہاڈا شماس شہید ہو گیا تہاڈی عزت تے پہرا دین والا جامع شہادت نوش کر گیا شہید دا غسل اور کفن نہیں دسو جنازہ کیڑی نماز نال رکھنا ہے آقا کریم نے فرمایا شہید ہر شہید دا غسل بھی نہیں کفن بھی نہیں لیکن شماس دا جنازہ بھی نہیں پڑھنا آقا کریم نے عرض کی تھی کہ یا رسول اللہ ادھا جنازہ کیوں نہیں پڑھنا سرکار نے فرمایا جنازہ پڑھن دی دو وجوہات نے یا اگر بندہ بخشیا ہوئے
تے پھر او دا جنازہ اس تو پڑھیا جاندا ہے کہ درجات مزید بلند ہو، یا گنہگار دا جنازہ کہ او دے واسطے بخشش دا سبب بنے. دو وجوہات نے، یا بخشش واسطے تے یا درجات دی بلندی واسطے. ایدہ جنازہ اس تو نہیں پڑھنا. اس ایسا کم کر کے اپنے اللہ دی بارگاہ اپنی جان پیش کر دیتی. رب اتنے درجیاں تے بلندی دے دیتی اس تو کہ درجہ ہے ہی کوئی. آقا نے فرمایا اس تو کہ درجہ ہی کوئی. ہن کیڑا کام کیتا؟ سجدہ کیتا ہے، رکوع سی، قیام سی. آج تک لوکاں اے تے دسیا کہ نبی کا خیال آئے نماز نہیں ہوتی. خدا دی قسم ہے اے لوگ شفا اللہ روکڑی نو نہ سن دے، عطا اللہ عیسیٰ خیلوی نو نہ سن دے، انہاں گلوکاراں نو نہ سن دے کہ جے ساڈے مسجد دے محراب و منبر وچ حضور دی محبت دی آواز آندی، سرکار دے عشق دی آواز آندی. اے لوگ گلوکاراں نو اس تو سن دین کہ ساڈی مسجد وچ مولوی حضور دی عظمت بیان ہی نہیں. سمجھ رہے ہو نا میری گل؟ میرے نبی دی عظمت بیان ہوئے، سرکار دے اوصاف بیان ہو، اتنے حضور دی عظمت بیان ہویا دن شرک ہو، سرکار دے خصائص دا ذکر ہو، شرک ہو. آج تک لوگوں نے شرک دی ڈیفینیشن تے نہیں پتہ لگا. یاد رکھیا جے دوستان گرامی، اسی واسطے انگریز نے جدو کوشش کیتی سی نا کہ مسلمان نو جھکایا جائے، نلکے لوائے مسلمانہ کا خبردار پکے مسلمان سن، انہاں کہ انگریز دے لائے نلکے تو پانی نہیں پینا. علاج گاواں بنائیاں، مسلمانہ آکھیا سی مر جاؤں گے علاج نہیں کرانا تواڈے کو. پھر اس وقت مرد کلندر نے آکھیا سی یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں روح محمدی ان کے بدن سے نکال کہ جب تک انہاں دے سینے چشک مصطفیٰ جھک نہیں سکدا تاں اودوں تو انگریز دی سازش ہے کہ انہاں نو خریدو، انہاں نو خریدو. ایسا طریقہ کیتا جائے کہ مسلماناں دا جھکاؤ ساڈے وال ہوئے جدے وچ انگریز کامیاب ہون دی کوشش کر رہے. ویسے تے ساڈے ملک دے حکمران گئے نا سعودیہ، اج سانوں خبر ملی کہ انہاں سعودی والے پوچھیا بھی اساں کروڑاں ریال دتے بریلوی مسلک ڈکن واسطے تے بھئی یہ تے گھٹ نہیں ہوئے. انہاں کہ تانوں کیویں پتہ؟ انہاں کہ بھی آئی توڑی 70 سال ہوئے پاکستان بنیا، 72 سال چاند دے حساب نال، 70 سال عیسوی دے حساب نال. اے 70 سال وچ اساں نہیں سنیا کدی پاکستان بند ہویا ہے. جدوں بھی کیتا یا رسول اللہ آکھنا لے. اکھے سی اپنی انرجی ضائع کر دیتی، اے گھٹ دے نہیں. میں آکھا احمد رضا دے نوکر نو پوچھ دے نا او دسدا کہ کیوں نہیں گھٹ دے، کیونکہ مٹ گئے، مٹتے گئے، مٹ جائیں گے آدھا تیرے. آقا نہ مٹا گئے نہ مٹے گا کبھی چرچر. اور پہلے بھی یاد رکھنا رب فرماندا کم من فئۃ قلیلۃ غلبت، محبوب تیرے نوکر باویں تھوڑے ہون گے بہتیاں تے غالب ہون گے، بہتیاں تے کیونکہ سچ اور حق واسطے نکلے. آج تک کتنے آکھیا دھرنے والے ہیں ملک بند کر دیں گے، کر سکے؟ کیڑیاں کیڑیاں طاقتاں لے کے بیبییاں بھی لے کے گئے لیکن ملک بند نہیں کر سکے. ساڈے بابے کول بیبییاں آئیاں، انہاں آکھیا جے اسی بھی حضور دی عظمت تے قربان ہونا، انہاں آکھیا جدوں ساڈیاں لاشاں ڈگ جان پھر تسی آ جاؤ. اصل انہاں دا موقف سی نا حضور دی عزت واسطے نکلے سن، اپنی ذات واسطے نہیں. اتھے تے ہن مولوی بھی سنے پیراں دے اپنی سیاست چمکا رہے. حضور دی عزت واسطے نکلو گے تے عزتاں بڑھن گی. پہلے حضور دی عزت بعد ہی کسی اور دی. یاد رکھنا قتل اساں کلمہ کسی پیر دا نہیں پڑھیا، اسی مصطفیٰ دا پڑھیا. اساں نو قتل کسی دی کوئی پرواہ نہیں. گل کر رہے ہیں کہ دوسری روایت طبقات دی حضور دی ناموس دے حوالے نال وقت پورا ہونے لگے میں دس دیا جے موتی چھڑ دیں. حضور علیہ السلام دا ایک غلام ہے، اللہ نے انہوں مال تو نوازیا، بڑی دولت ہے، کسی شے دی کمی نہیں، کسی چیز دی کمی نہیں. ایک بیٹی ہے دی، توجہ کرو میرے بال، ایک بیٹی ہے. اللہ پاک نے مال بھی دیتا ہے، دولت دی انبار نے، کسی شے دی کمی نہیں. سردار ہے اپنے قبیلے دا، حضور دی بارگاہ چاہندا ہے، آ کے عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاڈی قدم بوسی واسطے حاضر ہوئے ہیں، ایک عرض ہے. حضور فرمایا دس بیان کر. آکھن لگا آقا مینوں اللہ نے مال دولت تو بڑا نوازیا، کسی شے دی کمی نہیں. میری ایک بیٹی ہے، اودے واسطے مینوں بڑے بڑے لوگاں دے رشتے آئے، رئیساں دے، سرداراں دے، امیراں دے، بادشاہاں دے، شہزادیاں دے، لیکن میں اپنی بیٹی دا رشتہ کسے نوں نہیں دیتا. میرا دل یہ چاہتا ہے کہ میری بیٹی دا رشتہ میں اتھے کراں جتھے مصطفیٰ چاہتا، جتھے محمد کریم صلی اللہ علیہ وسلم دی مرضی.
ہن انہیں اپنی دولت بھی دس دیتی، سب کچھ دس دیتا. حضور فرمایا اللہ مہربانی کرے. وہ اٹھیا، سردار ٹر گیا، سرکار دے غلام بیٹھا ہے، چھوٹا قد ہے، پکا رنگ ہے، سیاہ فام ہے تے مزدور ہے، کئی جگہ تے پیوند ٹاکیاں لگیاں کپڑے نوں. حضور نیڑے بلا کے فرمایا جلیبیب تیرا کی حال ہے؟ او اس موقع تو فائدہ اٹھایا، عرض کرنے لگا یا رسول اللہ بس پریشانی رہندی، سارے دی شادی ہو گئی، میری شادی نہیں ہوندی. آقا کریم نے فرمایا اچھا کیوں نہیں ہوندی؟ یا رسول اللہ رنگ پکا ہے تے لوگ اس واسطے میں نے اگنور کر دیندے کہ رنگ پکا ہے، قد نکا ہے، مزدور ہے، کدی مزدوری لگدی کدی نہیں لگدی، اس واسطے میں رشتہ کوئی نہیں دیندا. تے یاد رکھنا میرے نبی رنگ نہیں ویکھدے. آقا کریم نے اپنے خطبے چ ہی آکھیا سی کسی کو گورے نو کالے تے کسی کالے نو گورے تے کوئی فوقیت نہیں، کسی عربی نو اجمی تے کسی اجمی نو عربی تے کوئی فوقیت نہیں. میری بارگاہ سب برابر. اسی واسطے بندہ حج تے جاندا نا تے میدان عرفات 9 ذی الحج نو سارے دا اکو لباس ہے. اوتھے کوئی دسے پراڈو والا کیڑا تے کھوتر ریڑی والا کیڑا، کوئی شناخت ہو سکدی؟ تے جس وقت قبر جانا تے امیر دا کفن وکھرا نہیں، وہی کفن ہے جڑا غریب دا کفن تے کفن دی کوئی جیب نہیں. اسی واسطے یاد رکھی سب کچھ مصطفیٰ دی عظمت تو قربان کر دے. میرے نبی علیہ السلام نے فرمایا المرء مع من احب، جدے نال پیار ہوئے گا حشر وچ اودے نال ہی ہوئے گا. جدے نال پیار ہوئے گا تیرا حشر بھی اودے. تے جے مصطفیٰ نال پیار ہے، حضور دی آل نال پیار ہے، سرکار دے اصحاب نال پیار ہے تے پھر حشر بھی انہاں نال. تے جے مرزائی دے یار نال پیار ہے تے پھر تیرا حشر بھی اودے نال. اسی تے خوش قسمت ہاں کہ ساڈا پیار بھی آمنہ دے لال نال، ساڈیاں وفاداریاں بھی حضور نال، اساں جینا بھی حضور واسطے، اساں مرنا بھی حضور. آقا کریم نے فرمایا جلیبی پھر انج کر، اے جڑا سردار آیا سی دا گھر ویکھی؟ جی آقا ویکھیا. فرمایا جا اے دکھا دے، اینو میرا سلام بھی دے، پیغام حضور تیری بیٹی نال میرا رشتہ کر دے. جلیبی اے نہیں آکھیا آقا دی بیٹی ہے میں گل کراں، تسی مہربانی کرو تسی طلب کر لو، انہیں بلا لو، میں بلا لینا. نہیں، انہاں نوں پتہ سی وما ینطق عن الہوا، اے او زبان ہے جڑی کدی لے خدا بولدا کدی لے مصطفیٰ بولدا. آقا نے فرمایا اے جلیبیب جا. جلیبیب میرے نبی دے دربار وچوں اٹھے، آئے بادشاہ سردار دے گھر، سردار دے گھر آئے، پیغام ملیا دروازے تے سردار آیا، کہن لگا میں آقا دا صحابیاں، نبی پاک نے سلام بھیجیا. سردار خوش ہو کے آکھدا اوے میرا مقدر جس نبی وال اللہ سلام گھل دے اس نبی میرے وال سلام بھیج. اسے گل تے خوش ہن کوئی پیغام بھی ہے. آکھن لگا جی آقا فرماندے کہ تواڈی بیٹی دا رشتہ بھی کر دتا. سردار پوچھیا زغے نصیب کدے نال؟ آکھن لگا جی میرے نال. سردار حیرت نال ویکھیا، جرت نہیں انکار کرے، پیراں تو لے کے سر دیاں بالاں تک ویکھیا، انکار کرن دی جرت نہیں کیونکہ جاندا فلا وربک لا یؤمنون حتی یحکموک. جڑا مصطفیٰ دے فیصلے نہیں مندا او مومن ہو ہی نہیں سکدا. سردار اندر گیا، بیوی نو آکھن لگا آقا نے رشتہ تے کر دیتا. بندہ بھی آ گیا ہے قد دا چھوٹا، مزدور آدمی، رنگ دا ذرا پکا. آپس وچ مشورہ ہو رہا کیونکہ مشورہ بھی رحمت ہے. بیوی نال مشورہ جاری، جلیبیب دے کنا وچ آواز آئی. دل نے خیال کیتا کہ شاید میں پسند نہیں آیا، پولے پولے پیر چاہے کہ آقا کول جا کے شکایت نہیں لاواں گا بلکہ آکھاں گا لج پالا تیرے دربار وچ کمی نہیں، انہاں واسطے ہور لب میرے واسطے ہو. فرنٹ سیٹاں نے کوارے تے نہیں تو انتے سبحان اللہ بولنی چاہیے. اجاز تے منان نو کڈ کے سبحان اللہ کو اللہ تواڈی شادی کرائے. اچھی وان اللہ کو سبحان اللہ. بابا سے بلندہ آکھن لگا جی میں سرکار کو جاواں گا، جا کے آکھاں گا آقا انہاں واسطے ہور لبو میرے واسطے ہور.
انہاں نو جے میں پسند نہیں آیا تے میرا کیڑا زور اجے قدم چکے جس بچی دا رشتہ سی پردے وچوں ویکھ گئی کہ جلیبیب گل سن گئے جلدی جلدی بابے کو لائی موڈے تے ہاتھ رکھ کے آکھیا ابا جی جلدی جلدی جاؤ لگتا ہے جلیبیب سن گیا جے جا کے آقا نو شکایت نہ لا دے جے آقا ناراض ہو گئے تے خدا رس جائے گا خدائی رس جائے گی ابا جان جلدی جا کے روکو اے نہ ویکھو کہ آن والا کونے اے ویکھو گھلن والا کونے میں نو رشتہ منظور ہے نہ رنگ ویکھو نہ قد ویکھو نہ ذات ویکھو نہ کاروبار ویکھو اے ویکھو تعلق دے نال نہ اس کو دیکھ نہ اس کے رنگ کالے کو دیکھ ارے دیکھنا ہے تو اس کالی کملی والے کو دے دے آکھن لگی بابا اے ویکھو نو بھیجن والا کون مینوں رشتہ منظور بچی کہن لگی آقا کریم نو عرض کرو کہ یا رسول اللہ نکاح بھی تساں پڑھنا دعاواں نال رخصت بھی تساں کرنا بچی بڑی دور اندیش سی باپ نے آکھیا تھی یہ متھا چما مصطفیٰ دی غلامی دا حق ادا کیتے آکھن لگی ابا اگلیاں گلاں ویکھیا جے میں تے اس تو حامی بھر لئی کہ کل جدوں میرا ایڈا نکاح ہوئے گا میری ایدی شادی ہوئے گی میں شادی تو بعد سہیلیاں وچ پوانگی میں آکھاں گی نہیں فلانی ہے ذرا تو دس تیرا رشتہ کیتا میں نو کوئی بول کے آکھے گی میرا رشتہ میرے باپ کیتا کوئی کہے گی میرا رشتہ میری ماں کیتا کوئی چاچے بابے دا نام لے گی جدوں میری واری آئے گی میں آکھاں گی ذرا میرے ول ویکھو میرا رشتہ سارا دے بابے تے کیتا حسنین دے نانے تے کیتا پھر میرے تو بعد مقدر کدا میرے تو بعد نصیب کدا جلیبیب ٹر پہ سردار بھی پیچھے پیچھے قدم تیز کیتے اس تو پہلے کہ شکایت لگ جائے جلیبیب اجے پہنچے ہی سن سردار نے قدم رکھیا دوروں ہی آواز دیتی السلام علیکہ یا رسول اللہ سرکار تشریف فرمایا اوہ سردار بڑی جلدی واپس آئے قدمہ تے ہاتھ رکھ کے آکھدا ہے تیرے آستاں پہ آئے تیری یاد کھینچ لائی رکھے خدا سلامت تیرے در سے آشنا سرکار نے فرمایا پلٹ آئے جی یا رسول اللہ کرم کیتا جے ایڈا چنگا رشتہ تے ایڈی جلدی جلیبیب حیرت نال ویکھے کہ اتھے کیڑیاں گلاں تے اتھے کیڑیاں گلاں خاموش ہو کے سن دین پہ آقا فرمایا جلیبیب تمہیں کوئی دس آکھن لگا سونیا میں تے تواڈا نوکر نوکر کی تے نخرا کی جویں تواڈی مرضی میں تے حاضر آقا سردار نو فرمایا جا کے تیاری کر فلاں تاریخ فلاں وقت مقرر کر دیتا سردار اٹھیا آقا فرمایا جلیبیب تو بھی تیاری کر جلیبیب آقا دے قدم پھڑ لے فرمایا ہن کی بنی عرض کیتی یا رسول اللہ رشتہ کرایا جے شادی دا خرچہ بھی تساں کر شادی دا خرچہ بھی تساں کرنا نبی پاک علیہ السلام دے غلام آندا سی نا حضور علیہ السلام پیچھے جمعہ پڑھن کسی دوسرے علاقے چوں تے او دا راہ سی کھجور منڈی والا جو لگنا نا تے کھجوراں ویکھنیاں تے او خرید لینیاں تے ادھار کرنا کھجور والے نا بھئی اگلے جمعے آواں گا پیسے لے لی میں حضور نو تحفہ دینا آ کے سرکار نو تحفہ دینا اگلے جمعے پھر آنا تے دکاندار نو آکھنا یار مزدوری کوئی نہیں لگی ادھار دے چھڑ اگلے جمعے اکٹھے لے لے
تیسرے جمعے پھر آیا جی مزدوری کوئی نہیں لبی اگلے جمعے کٹھے اس آکھا بھئی آج پچھلے دینے نہیں تے تاں آگے جانے آکھن لگا یار انج کر پھر میں جان دے کھجورا نہ دے واپسی آواں گا میں تیرا سارا قرض چکا دیں آکھن لگا ٹھیک ہے جا واپسی جانا تاں ہی پیسے دینے آ کے حضور دے سامنے بیٹھ گیا میرے نبی خطبہ ارشاد فرماندے او دے ول ویکھیا حضور مسکرا کے پوچھا آج تحفہ نہیں لے کے آیا تے کھلو کے نہ ہاتھ بن کے آدا سونیا جڑیاں کھادیاں جو دے پیسے بھی تساں دینے آقا کریم نے فرمایا کیوں یا رسول اللہ میں اداریاں لے آندا رہی فرمایا میں تینوں آکھیا مینوں دے کہنے لگا سونیا جدوں میں منڈی چ گزردا سن تے کوئی پیو واسطے لیندا کوئی پتر واسطے کوئی یار واسطے کوئی بچیاں واسطے کوئی دلدار واسطے میرے سارے رشتے تیرے نال کملی والا تیرے سوا میرا ہے ہی کوئی نہیں میں سوچا کوئی دین نو راضی کردا کوئی پتر نو کوئی یار نو کوئی بیوی بچیاں نو میں مصطفیٰ نو راضی کراں گا میرا خدا راضی ہو جائے اس خیال وچ کہ پیسے لبن کے دے دیاں گا لیکن مزدوری نہیں لب رہی جو آدھا جانا تاں ہی جے پیسے دینے تے میرے نبی پاک علیہ السلام نے غلاماں نو فرمایا میرے غلامو جی یا رسول اللہ فرمایا تسی چاہندے ہو کہ چلدا پھردا جنتی ویکھنا ہے جی یا رسول اللہ کون ہے فرمایا دے ول ویکھ اے دے ول ویکھو عرض کیتی آقا چنگا جنتی بنایا جے جس تانوں مکروز کیتا فرمایا خوش بھی تے اللہ دے محبوب نو کیتا ہن پتہ لگا جیڑا ادار لے کے مصطفیٰ نو خوش کرے نبی اونوں جنت دی بشارت دین تسی ادار لے کے تے نہیں نہ میلاد کرایا تواڈے چ کوئی بندہ ادار کر کے کرایہ بھر کے تے نہیں نہ ایتھے آیا تے پھر جیڑا نقدی سودا کرے مصطفیٰ اودے تے کتنا راضی ہوندے تو دوستان گرامی میرا نبی ماڑیاں نو پسند کردا ہے حضور نے دعا کی تھی یا اللہ جدو قیامت دا دن ہوئے تیرے یار دی قبر کھلے نا ہر قبر کھلنی پہلے مصطفیٰ دا مزار کھلنا میرے نبی دعا کی تھی میرے آسے پاسے غریباں دا جرمٹ ہو مولا جدو تیرا یار مزار پر انوار چو باہر نکلے اور آقا کریم نے فرمایا میرا دین غریباں چ رہے یہ حضور علیہ السلام دا فرمان ہے یہ نہ سمجھنا کہ جڑا امیر آدمی ہو سمجھے کہ سانو لسٹ چو کٹ دیتا سنا او امیر دے وچ شامل ہے جدا تن من دھن جدا مال سب کچھ حضور واسطے او دے وچ شامل ہے او غریب پرور ہے یاد رکھے اے انہاں امیراں دی گل ہے کہ جنہاں نو پرواہ نہیں جڑے ڈکٹیشناں دین ختم نبوت دے ڈاکوؤں دے حق وچ جدوں مصطفیٰ دی گل ہے کہ تم سمجھتے ہی نہیں تمہیں انگریزی آتی نہیں نہ کہ تانوں آندی تے تسی سمجھا چھڈو تو حاضرین کرام یاد رکھنا ایتھے نبی علیہ السلام فرماندے جلیبی خرچہ بھی میں کرنا آکھن لگا جی میرے کول تو کچھ بھی نہیں فرمایا پھر اٹھ میرے عثمان دا گھر ویکھی جی یا رسول اللہ ویکھیا فرمایا جا عثمان نو جا کے آکھ حضور ڈیوٹی لا دیتی کہ سارا خرچہ تیرے ذمہ اس وقت حضرت جلیبیب عثمان پاک دی بارگاہ چاہے حضرت عثمان اللہ نے اتنا نوازیا نا ایک دن آکھن لگے مولا بس کر میں نو بڑا دے چھڑی رب اپنے محبوب نو فرمایا عثمان نو آکھ تو میری راہ چ دینا بس نہیں کردا میں تینوں دینا کیویں بند اس قدر اللہ نے نوازیا عثمان غنی نو جدو پیغام ملیا کہ حضور کھلو کے نا آکھیا واہ سونیا اتنے غلام وچ میرے تے نظر جلیبیب تینوں آقا میرے کول گھلے ہی اس واسطے کیونکہ میں نوکر بھی مصطفیٰ دا میرا مال بھی مصطفیٰ مانگ کی منگنا ہے اے نہ سمجھی کہ میں تھوڑا منگا کھل کے مانگ آکھن لگے جی میں تے پتہ نہیں لینا کی سادہ بندہ فرمایا ہی نہیں کہا پہلے پیسے لے تے کپڑے خرید جلیبیب گئے بازار وچ پتہ کیتا بھئی میں تے پتہ ہی نہیں کپڑے لب دے کتوں کسی نے پوچھا بھئی تو کپڑے کتھوں لب دے انہاں کا فلانی جگہ گئے اوتھے بیٹھے کپڑے اعلی کپڑا وکھائیں بھائی دوجے پاسے سردار دی دیے تے جڑا دولے والا نا او نبیاں دا سردار ہی اوتھے کوئی نہ کہ کپڑا ہلکا لے اعلی قسم دا کپڑا کٹ دکاندار کپڑا جھولی چ رکھیا اس چیک کیتا تے کنا چ آواز آئی اچانک سر چکیا اعلان ہو رہا مجاہدین اسلام دین دی ناموس تے حملہ ہویا مصطفیٰ دی عزت تے حملہ ہویا قبیلے نے کیتا مصطفیٰ مسجد نبوی چ یاد کر رہے ہیں سارے مجاہدین اتنے پہنچ جاؤ جلیبیب ہینج کر کے کپڑے سٹ کے آکھیا دکاندارا جلدی جلدی دس تلواراں کتھوں لب آکھن لگے جلدی جلدی دس تلواراں کتھوں لبدیاں ہن آکھیا ہوش نال گل کر کپڑے والی دکان وچ بیٹھا کہن لگا جدوں کپڑیاں دی ضرورت سی کپڑے پوچھے تو اعلان نہیں سنیا آکھن لگا اعلان سنیا فرمایا پھر جلدی دس تلواراں کتھوں لبدیاں جدوں
پتہ ملیا میرے نبی دا عاشق عثمان پاک پیسے دیتے کپڑے خریدن واسطے انہاں پیسیاں دی تلوار لئی تے اس لشکر وچ جا گھسے اے نہیں پوچھیا کہ آن والا کون ہے بس ویکھیا نبی دے نوکراں دے خلاف لڑن والا کیڑا اے نہیں پوچھیا ایدا کیڑی پارٹی نال تعلق اے کیڑے نشان نال تعلق سیدھا گھس کے آکھیا میرا تعلق او دے نال ہے جدا تعلق آمنہ دے لال نال ہے اے ساریاں سرداریاں میں مصطفیٰ دے قدمہ تو قربان کرنا میں کی جاندا بادشاہ کون میں کی جاندا حکومتہ کدیاں بلکہ دنیا کی شہنشاہی رکھتا ہوں میں ٹھوکر پہ رکھتا ہوں میں ٹھوکر پہ کونین کے اس مالک کو مختار سے نسبت ہے ایک باری سارے محبت نال باواز بلند پڑھ لو کہ ہوں خاک مگر عالم انوار سے نسبت ہے میں کچھ بھی نہیں لیکن سرکار سے جدی نسبت او بولے میں اے نہیں آدھا جڑا چپے او عاشقی نہیں ہو سکتا او دے بھی زیادہ عشق ہوئے لیکن ذرا کوشش کرو آواز نال آواز ملا کے آکھو کہ میں کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبت ہے سرکار سے نسبت ہے میں کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبت ہے میں کچھ بھی نہیں لے اور پھر تسی اپنے مقدر تے ناز کرو اللہ نے او نبی اللہ نے او نبی عطا کیتا جدی امت وچ آن واسطے انبیاء دعاواں کردے رہے کدی موسیٰ کن فجعلنی من امتی احمد یا اللہ میں نو احمد دا امتی بنا انجیل برناباس پڑھ جناب عیسیٰ اپنی قوم دے سامنے جدو میرے نبی دی آمد بیان کیتی قوم نے آکھیا اے پیارے عیسیٰ کیا انہاں دی شان تواڈے تو بھی بات ہے جناب عیسیٰ فرمایا ہاں آکھن لگے تسی مردے زندہ کر دے ہو او کی کرن گے فرمایا میں تے اودے وچ جان پانا جدے وچ پہلے جان ہوندی ہے ادا کمال اے ہوے گا پہاڑ تے پیر رکھے گا پورے پہاڑ وچ جان پا کے رکھ چھٹ جناب عیسیٰ میرے نبی دی شان بیان کر دیا اللہ نو عرض کیتی مولا نبوت لے میں نو بھی محمد دا امتی بنا اسی کتنے خوش نصیب اسی منگیا نہیں اللہ بن منگیا یار عطا کیتا میں خاک کا پتلا ہوں وہ عرش کے راغی ہے وہ عرش کے راغی ہے اس پار کا باسی ہوں اس پار سے نسبت ہے مل کے آنکھوں اس پار کا باسی ہوں اس پار سے نسبت ہے حضرت ملک ممتاز قادری جدو پھانسی دے پھندے ول جاندا گھر تے سب امامہ زمزم تے کھجور دا روزہ رکھیا ماں پیو پوچھیا کچھ کھانا پینا نہیں آکھن لگے سحری کر لئی روزہ رکھ لیا سحری تواڈے نال افطاری آمنہ دے لال نال جدو چلیا جھکیا بھی نہیں بکیا بھی نہیں جھیل رکھن لگا نہ سر جھکیا نہ کوئی التجا کیتی آکھن لگا جھکن میرے دشمن کیا تو جاندا نہیں اے تے دنیا آخرت وچ بھی دیکھ لے سر جھکنے کی سکتے سرے محشر بھی ہمارے سرے محشر بھی ہمارے سر اس لیے اونچے ہیں سردار سے
نسبت ہے سردار سے نسبت ہے اور آخرین جی اے فیض آباد آلے وکے سن انہا روپیے لے میں کیا کنے آدھے فی بندہ 1000 روپیہ میں کیا بندے دا پتر بن جڑے 21 دن تو بیٹھے رہے 1000 نال ضمیر دا سودا نہیں کر سکتے انہاں دے قائد تو لے کے ادنا تو ادنا سپاہی تک اے یاد رکھ میں ساریاں دی ترجمانی کردان انہاں ساریاں دی آواز کہ ہم جن سے وفا ہیں ہمیں کیا کوئی خریدے گا ہم جن سے وفا ہے ہمیں کیا کوئی خریدے گا ہم سستے نہیں آپ کے بازار سے نسبت ہم سستے نہیں آپ کے بازار سے نسبت ہے اور ہون پتہ لگے گا میں اتنا کچھ بیان کیتا کون کون اس گلتے میرا ساتھ دیندہ کہ ناموس رسالت پر حضور دی عزت دا سودا نہیں کر سکتے بلال نو امیہ مار دیتی گرم سلاخاں کر کے جسم چلائیاں چربی دے دھوئے نکلے اور پھر انگارے زبان تے رکھے بلال نے آکھیا جتنا مرضی مار لو جان کڑ سکتے ہو محمد کا دتا ایمان نہیں کڑ سکتے اے یاد رکھیا جے میرے نبی دا ایک ایک سپائی آج وعدہ کرے ناموس رسالت پر ہم جان لٹا دیں گے مل کے آنکھوں ہم جان لٹا دیں گے ہم جان لٹا دیں گے کیونکہ صدیق عمر جیسے وفادار سے نسبت ہے صدیق عمر جیسے وفادار سے نسبت ہے میرے نبی دی خاطر مکہ دی پہلی شہیدہ عورت حضرت سمیہ لتہ نال اونٹ بننے ہتھا نال ہتھا وچ رسے بن کے آکھیا اے سمیہ نبی دا کلمہ چھڑ نہیں تے اونٹاں دی کن تے ڈنڈا لگے گا انج کر کے نسن گے تیرا بدن چر جائے گا سمیہ آکھیا یار دا پیار پیارے دا پیار آزما کے دیکھو سمیہ چر سکتی ہے محمد تو پھر نہیں سکتی کدی عمار بن یاسر مارا کھان اور کدی حضرت خبیب مکے وچ سولی تے لٹکائے جائیں 15 دن بھکھا تے پیاسا تڑپایا جائے پوچھیا جائے اے خبیب تیری کوئی آخری خواہش آکھن لگے 2 نفل پڑھن دیو 2 نفل پڑھن دیتے پھر کوئی خواہش آکھن لگے تسی یہ نہ سمجھیا جے کہ موت کو لو ڈردا اگر تواڈے دل وچ ایک گل نہ آئے کہ میں 2 ہور پڑھدا پر میں تیار ابے نے پوچھیا پیو کافراں نال اگر تینوں چھڑ دئیے کہ تیرے بدلے نبی نو پھڑیے کیا ایسا کرن دے گا خبیب آکھیا رب کعبہ دی قسم ہے نبی دی جان تے جان ہے اگر تسی آکھو تیری جان بخش دیندے ہیں آقا دا ایک وال پٹھن دے رب دی عزت دی قسم ہے ایک جان نہیں میں کروڑا جانا قربان کر دیاں گا کسی موزی نو نبی وال میلی اکھ کرن دی اجازت نہیں جناب خبیب مکے بچ لکھن والا مولوی زکریا سہارنپوری دیوبندی حکایات صحابہ تبلیغی نصاب دا حصہ اودے وچ لکھیا کہ آقا مدینے وچ خبیب مکے وچ سولی دے سامنے آئے پھانسی دے پھندے دے سامنے اکھاں وچ آنسو باپا دا موت تو ڈر گیا روندا پیا آکھن لگا بابا ہنجواں دا مطلب غلط نہ لویں اس واسطے نہیں رویا کہ میں موت تو پیا ڈردا
آکے پھر رویا کیوں ہے آکھن لگا رویا اس دعا کہ مردی واری میں یار نہیں تکیا اے افسوس ودھیرا شالا یار کدی ہن آکے تے پاوے قبر تے پھیرا میں تے اس واسطے روندا پیا کہ آقا میرے سامنے نے اج یار سامنے ہوندا پھر جان قربان کردا پر اس وقت شاید تاجدار گولڑا دی روح اٹھے پھردی پئی سی انہاں آکھیا کہ سیدی یا رسول اللہ لاہو مکتھی مخیطت برد یمن من بھاونی شکل دکھاؤ سجن اوہ مٹھیاں گالی علاؤ مٹھیں جڑی ہمرا وادی سن کھریاں ایہو صورت شالا پیش نظر رہے وقت نزات روز حشر وچ قبر تے پھل تھی اوسی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں سبحان اللہ ما اجمالا کا ما احسنا کا ما اکمالا کا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ اکھی کتھے جائڑیاں ایتے انہاں نو پوچھ گل مکا چھڈا کہ جلیبیب لڑدے پے لوگاں نے اے سمجھیا کہ شادی واسطے شاپنگ کرن گیا اچانک لشکر وچ آ گئے تلوار چلائی جیڑا بے ایمان اگے آیا بڑھ کے رکھ دتا اے نہیں ویکھیا کون کیڑی پارٹی والا کسی نو نہیں ویکھیا اے ویکھیا تعلق آمنہ دے لال نال کدھر تے پھر لڑدیاں طبقات ابن سعد دی روایت لڑدیاں ایک بے ایمان حملہ کیتا آپ زخمی ہوئے زخماں دی تاب نہ لیا سکے زمین سے گرے جامع شہادت نوش کر گیا میرے نبی دا دولا کیا کس واسطے تے جان کس واسطے قربان کیتی پھر جدوں اللہ نے فتح دیتی لاشاں اکٹھیاں ہوئیاں آقا کریم نے فرمایا میرے جلیبیب دی لاش کتے عرض کیتی گئی آقا او تے شادی دی شاپنگ بچے سرکار فرمایا نا اے نہیں ہو سکتا ہووے میرا نوکر تے میری آواز پہنچے کہ اپنیاں خوشیاں قربان نہ کرے آقا اسا تے نہیں ویکھیا فرمایا جاؤ فلاں محاذ تے لڑیا انہیں بندے واسطے جہنم کیتے فلاں دی تلوار نال زمین تے گریا جامع شہادت نوش کر گیا فلانی جگہ تے او دی لاش پئی جے پتہ چلیا بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے ارے بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ایک کمیں ہو سکتا کہ آقا نو خبر ہی نہ ہوئے سرکار فرمایا لیاؤ لاش توجہ کریا جس واسطے میں پوری گل بیان کیتی میں مکا چھڑا حضور دی ناموس واسطے جیڑا قربان ہویا تے لبیا کی لاش آئی آقا کریم دیکھیا میرے نبی دی اکھاں وچ آنسو سرکار فرمایا چکو ایدی میت صحابہ نے جنازہ چکیا آقا کریم نال چلے اجے حضور چند قدم رکھے اچانک میرے نبی اڈیاں چال پپا بھرنے ٹرنے شروع کر دیتا علماء عرض کی تھی یا رسول اللہ پیر پورا زمین تے کیوں نہیں رکھ دے آقا فرمایا اے میرے غلاموں آج میرے اس دولے دے جنازے وچ اللہ نے اتنے فرشتے بھیج دیتے میں نو پیر رکھن دی تھائی نہیں پئی لب
اج ایدے جنازے وچ فرشتے آ گئے تے پھر جدوں فرشتیاں دا نزول ہویا تے پھر میرے نبی دے دولے دی جس انداز نال برات چڑھی نبیاں دا سردار نال جا رہا لحد وال قبر وال نبیاں دا سردار نال صحابہ دی جماعت نال فرشتے بھی نال او تے لیٹ کے چار پائی تے منظر دیکھ کے آکھدا ہوے گا عاشقوں عاشقی کا مزہ آ گیا مصطفیٰ سے لگی کا مزہ آ گیا ایک باری مل کے آنکھوں عاشقوں عاشقی کا مزہ آ گیا مصطفیٰ سے لگی کا مصطفیٰ سے لگی کا مزہ آ گیا اور پھر جدو قبر مبارک دے کول آئے جنازہ پڑھن تو بعد میت قبر وچ اتاری صحابہ نے عرض کیتی آقا اجازت مٹی پائیے حضور قبر انور ول ویکھ دے جلیبی وچ پیا میرے نبی دے لباں تے مسکراہٹ آقا مسکرا پہ اور پوچھو مسکران دی وجہ کی صحابہ نے پوچھی سی یا رسول اللہ پہلے تسی روئے ہن جدو قبر وچ گیا مسکران دی وجہ کی آقا فرمایا میرا جلیبی قبر وچ پہنچیا میں جنت وچ نظر ماری جنت وچ حورا آپس وچ لڑ پئیاں ایک آنکھ دی میرا دولہ دوجی آنکھ دی میرا دولہ تیجی آنکھ دی میرا دولہ ہر حور ادھے حصول دی جنگ پہ کر دیئے ایک قبر چلیٹ کے ایک منظر وے کے ایک ہی پہ آنکھ دے عاشقوں عاشقی کا مزہ آ گیا مصطفیٰ سے لگی کا آخری بار میں نہ مل کے پڑھ لو گفتگو ختم کریے عاشقوں عاشقی کا مزہ آ گیا مصطفیٰ سے لگی کا مزہ آ گیا پہنچا عاشق قبر میں تو کہنے لگا کہ آج تو نوکری کا مزہ آ گیا آج تو نوکری کا آج تو نوکری کا یاد رکھنا اس راہ تے چل جدے تے صحابہ چلے اعلیٰ حضرت پھر فرمایا نا لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے جنا بنے گی یعنی جنت بنے گی جنا بنے گی محبان چار یار کی قبر جو اپنے سینے میں یہ چار باغ لے کے چلے تیرے غلاموں کے نقش قدم ہے راہ خدا جس رستے تے صدیق عمر عثمان و علی چلے جلیبی چلے بلال چلے تیرے غلاموں کے نقش قدم ہے راہ خدا وہ کیا بہک سکے جو یہ سراغ لے کے چلے اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے میری دعا ہے اللہ پاک صدقہ محبوب کریم دا توڑی میری حاضری قبول فرمائے وما علیہ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جس سہانی گھڑی چمکا تیبہ کا چاند جی سوہانی گھڑی چمکا تیبہ کا چاند اس دل افروز ساعت پہ لاکھوں
سلام ہم یہاں سے پکارے آقا مدینے سنے ہم یہاں سے پکارے آقا مدینے سنے مصطفیٰ کی سماعت پہ لاکھوں سلام خدا خدا کے لاڈلے پیارے رسول یہ سلام عاجزانہ ہو قبول دست بستہ ہے کھڑے آقا حاضر غلام پیش کرتے ہیں غلامانہ سلام السلام علیکم یا رسول اللہ وعلا علیکہ وصحابہ یا حبیب اللہ یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم الہی بحق بنی فاطمہ کے برقول ایمہ کنی خاتمہ اگر دعوت امرت کنی ورقبول منو دست و دامان آل رسول میرے مولا صدقہ محبوب کریم علیہ السلام دا سارے دی حاضری اپنی بارگاہ قبول فرما آج دی اس محفل دا ثواب جتنی بھی اتسنا خانی ہوئی ذکر اسکار ہویا حضور علیہ السلام دی عظمت بیان ہوئی قرآن و حدیث بیان ہویا میرے مولا سارے دا ثواب حضور علیہ السلام دی بارگاہ توفتاً پیش کرنے قبول فرما آقا علیہ السلام دے وسیلہ نال پانچتن پاک آل بیت اطہار خلفائے راشدین جمیع صحابہ جمیع صحابیات دی اربان پیش کرنے قبول فرما حضور علیہ السلام دی شہزادی سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ سلام اللہ علیہ اور جناب حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ بالخصوص پیش کرنے قبول فرما انہاں نیک پاک واسطے طفیل بالخصوص اس ساری محفل دا ثواب محمد سلیمان دے والد مرحوم و مغفور دی روح مثال کردے قبول فرما انہاں دے درجات بلند فرما قبر نو جنت دے باغاں چوں باغ بنا تا دے نگاہ گشادہ فرما میرے سمیت میرے مولا جتنے بھی حاضرین کھڑے جنہ جنہ دے عزیز و قریبہ ایمان دی حالت نال دنیا تو پردہ کر کے تمام لی اس کلام نو اور اس ذکر و اذکار نو عام فرما میرے مولا بھائی عبید صاحب دے والد صاحب دے درجات بلند فرما میرے والد صاحب دے درجات اخروی بلند فرما جنہ دے بھی عزیز و قریبہ ایمان دی حالت نال پردہ کر کے سارے نوائی دی اس محفل دی لذت قبروں میں عطا فرما میرے مولا جڑے بے اولاد ہیں انہاں صالح اولاد عطا فرما اجاز صاحب نو حافظ شفیق الرحمان صاحب نو میرے مولا اپنے محبوب دی عظمت دا صدقہ حضور علیہ السلام دے نواسیاں دا صدقہ میرے مولا اولاد نرینہ نال مالا مال فرما میرے مولا تیرے خزانے وچ کوئی کمی نہیں حضرت علی اصغر دی معصومیت دا صدقہ میرے مولا ساڈی دعاواں قبول فرما صدقہ محبوب کریم دا کوئی بیمار ہے شفا کاملہ عاجلہ نال مالا مال فرما جتنے احباب نے شرکت کی تھی ثنا خان عمران احسان چشتی اور محمد ابو بکر چشتی انہاں دے والد صاحب میرے مولا صدقہ محبوب کریم دا دارین دی نعمتاں عطا فرما انہاں دے سوز و گداز اور عزتاں دے اندر مزید برکتاں وسعتاں عطا فرما اور حضور دے ذکر دے نال ہی میرے مولا ساڈیاں عزتاں برقرار رکھی صدقہ محبوب کریم دا ساڑی پہچان بھی یہی ہوئے اور ساڑی شناخت اور مرن تو بعد بھی میرے مولا المرء مع من احبہ دے مطابق تیرے نبی دے فرمان دے مطابق زندہ رہیے تے حضور دی محبت وچ موت آئے تے حضور دی محبت وچ ساڑے ملک دی خیر فرما اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما ساڑے ملک میں کوئی عادل غیرت مند حکمران عطا فرما ساڑے ملک دی افواج اور سیکیورٹی داریاں دی حفاظت فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علیہ